بسم الله الرحمن الرحيم وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم اللہ رب الرحمن ذوالجلال والاکرام دی حمد و ثنا دیوار بے شمار اللہ تعداد درود و سلام نبی رحمت رسول المعظم سیدنا و امامنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نے رمضان المبارک دی اج 25 رات ہے اللہ پاک دی توفیق دے نال 24 روزے گزر چکے ہیں اور اللہ پاک کو دعائے ہے رب العالمین جتنے رمضان دے روزے گزر گئے انہاں اندر جتنیاں اسی ٹوٹیاں پھوٹیاں عبادات کر چکے ہیں اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور آن والے دنوں اندر اللہ زیادہ تو زیادہ نیکیاں کرن دی توفیق عطا فرمائے اور پورے رمضان اندر جتے کمی رہ جائے اللہ اس کمی کو معاف کر کے اپنی رحمت دا مستحق بنائے آمینہ دے لال علیہ السلام اللہ ذوالجلال دی رحمت و توفیق دے نال اللہ دی بہت بڑی نعمت اور انعام نے اور حضرت انسان کبھی اپنے آپ پہ غور کرے اللہ ذوالجلال نے بہت سارے انعامات نے جڑے بغیر منگیو انسان نو عطا فرمائے آسمان بنایا بغیر منگن تو زمین حضرت انسان واسطے رب نے بغیر سوال کرن تو عطا کی تھی چاند سورج ستارے بغیر سوال کرن تو میرے مالک نے عطا فرمائے نے ہواواں فضاواں ندی نالے اور اے انگوریاں ترکاریاں پھل فروٹ اور پھولاں دا جو نظام ہے اللہ نے بغیر منگل تو سارا کچھ حضرت انسان نو عطا فرمایا غور فرمانا بلکہ انسان اپنے سر تو لے کے پاؤں تلک اگر غور فرمائے تو سر تو لے کے پیروں تک بے شمار اللہ پاک دے انعامات نے اکھا نک زبان اور گلا دل جگر بے شمار قیمتی اور انمول ایسے پرزے نے میرے مالک نے حضرت انسان نو بغیر منگیوں عطا فرمائے لیکن کدی کدی انسان نو اللہ کو لو منگنا بھی پہ جاندہ ہے کیویں جدو کدی بندہ بیمار ہے رب کے دعا کر دے اللہ صحت عطا فرما دے اللہ صحت عطا کر دے بندہ مقروض ہے اللہ کو لو دعا کر دے اللہ قرض اتارن دا سبب لا دے اللہ ذوالجلال قرض اتارن دا سبب پیدا کر دے نے کدی بندہ بے اولاد ہے اللہ کو لو اولاد دا سوال کر دے اللہ اولاد عطا کر دے نے اور بندہ کدی جناب بیمار ہے شفا مانگ دے اللہ شفا عطا کر دے نے بے روزگار ہے اللہ کو لو روزگار مانگ دے اللہ روزگار عطا کر دے نے میں قربان جاواں کدی بندہ آپ دعا کر دے کدی دعا واسطے قاری صاحب میرے لئے دعا کرے آجے حضرت صاحب میرے واسطے دعا کرے آجے
امی جان میرے واسطے دعا کرے آجے، ابو جان میرے واسطے دعا کرے آجے، حاجی صاحب میرے لئے دعا کرے آجے۔ اللہ اللہ بندہ حج تے عمرے لی جا رہے ہے، او یار میرے واسطے ہوتے جا کے دعا کری۔ اللہ میں قربان جاواں، بڑے خوش نصیب لوگ نے جنہ واسطے دعا کرنے والے دنیا تے موجود نے، پر میں ایک اور بات کرا، لیکن اونا دے نصیبے دا کیا کہنا جنہ واسطے دعاواں کملی والی سرکار نے کی دیا نے۔ اللہ اللہ نبی دے یار میرے آقا مکے اندر لوگاں مکے دعاواں کروائیاں، میرے پاک پیغمبر مدینے اندر لوگاں مدینے اندر دعاواں کروائیاں، آقا طائف اندر اوتے دعاواں کروائیاں، میرے پاک پیغمبر علیہ السلام بدر دے اندر لوگاں اوتے دعاواں کروائیاں، آقا احد دے اندر لوگاں اوتے دعاواں کروائیاں، میرے پاک پیغمبر علیہ السلام حنین اندر، خندق اندر، خیبر اندر میرے پاک پیغمبر علیہ السلام کو لو صحابہ نے دعاواں کروائیاں۔ ایک دن حضرت ابو ہریرہ آ گئے، سونیا میری امی تو آڈے خلاف بڑی گفتگو کر دیئے، میری امی واسطے ہدایت دی دعا کر دیو۔ آمینہ دے لال دعا واسطے ہاتھ چکے نے، ابو ہریرہ نے دوڑ لا دیتی ہے۔ ابو ہریرہ کدھر دوڑیا جانا ہے؟ کہنے لگا میں جا کے ویکھنا چاہنا دعا پہلوں عرشہ دے جاندی ہے کہ پہلوں میں کر جانا، دعا پہلوں عرشہ دے جاندی ہے کہ پہلوں میں کر جانا، یہ پتہ کرنا چاہنا۔ اینج بہت ہی نہیں سمجھ لگ دی ویسے کی خیال ہے؟ اے بند کر دیئے نہیں، یہ نے ایتے رکھی ہے، چلو جتے تسی فرماؤ۔ آندے نے میں ویکھنا چاہنا پہلو میں کر جانا کہ دعا عرشہ دے جاندی ہے۔ فرمان لگے جا کے تو دروازہ کھٹکھٹایا نا، امی نے بوہا کھولیا، کھول کے آندی ہے اشہد اللہ الہ بولو الا اللہ، یعنی مطلب ہے دعا پہلو عرشہ دے پہنچ گئے۔ حضرت طفیل بن عمر دوسی آگے دعاواں کروائیاں، نبی پاک نے دعا کی تھی۔ حضرت طائف دے اندر میرے پاک پیغمبر لوگ کا پتھر مارے، میرے آقا دعاواں کی تھیاں، لیکن ویکھو نا میرے پاک پیغمبر علیہ السلام کو جیڑا بھی آئے۔ بلکہ ایک اور گل کرا، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی، اگر میرے سامنے ادھر آؤ تسی ایڈے ادھر بیٹھے ہو، جنہیں کو ہے وہ ادھر آ جاؤ یار، ادھر پیچھے سامنے آؤ، ادھر آ یار، ادھر آ تھے تو بابا سمجھدار لگنا ہے، تھے آ تو توجہ رکھنی سارے درس دے، تیرے کو میں سن کے جانا ہی مگر توجہ۔ حضرت عبداللہ ابن عباس گج کے کہہ دے رضی اللہ تعالی عنہ، ایک دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے بند کر دیو، ایتے چلن دیو کام۔ آمینہ دلال پاک علیہ السلام دے کول آئے، آقا پاک دے گھر دے اندر، تے آقا پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا، اے حضرت عبداللہ ابن عباس دی خالہ جان نے کہنے لگے خالہ جی اج رات میں تو اڈے کر رہنا چاہنا، اور رات رہ کے میں آمینہ دلال دا رات دا قیام ویکھنا چاہنا۔ فیصلہ بادیو نوجوانو اپنے تے تیرے تے میرے بچیاں تے کدی غور کرنا، اللہ ذوالجلال دی قسمیں میرے بچیاں نو لڈو تو ٹائم نہیں ملدا، میرے تیرے بچیاں نو کارٹونا تو ٹائم نہیں ملدا، میرے تیرے بچیاں نو گیماں تو ٹائم نہیں ملدا۔ اے 5-6 سال عمر ہے تے آمینہ دلال دے قیام اللیل ویکھنا چاہندے نے۔ اللہ اللہ رات پہ جاندی ہے، ادھی رات دا ٹائم ہے، آمینہ دلال پاک علیہ السلام اٹھے نا، وضو کرن واسطے پانی وال آئے نے، تے پہلو پانی وضو واسطے کسے پا کے رکھے ہے، آقا وضو کیتا ہے مسلح وال جا رہے نے، پہلے کسے مسلح وچھا چھڑے ہے۔ آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا نی میری میں
میمونہ ایک گل دا جواب تے دینا، اے پانی کنے رکھے ہے، مسلح کنے وشایا ہے؟ کہنے لگی اللہ دے نبی جی یہ تو آڈا چچا دا پتر عبداللہ ابن عباس ہے، میری بہن دا بیٹا عبداللہ ابن عباس ہے، تو آڈے واسطے پانی رکھے ہیں، تو آڈے نا رات دا قیام کرنا چاہتا ہے۔ آمینہ دے لال نے عبداللہ ابن عباس نو اپنے سینے لالیا، جگہ دے پیر دعا کر دینے، اللہ عبداللہ نو قرآن دا علم دے دیتے، دین دی سمجھ عطا فرما دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں کی دیاں، عبداللہ ابن عباس نو اس دیاں دعاواں لگیاں، چشمے فلک نے روئے زمین دے عبداللہ ابن عباس تو بڑھ کے مفسر قرآن کوئی نہیں ویکھیا۔ اللہ اللہ جو عبداللہ ابن عباس دنیا تو گئے نا، اللہ اللہ اج کر کے کفن پا دیتا گیا ہے، اور عبداللہ ابن عباس نو قبر دے قریب لے آ کے رکھیا جاندا ہے۔ ایک سفید جا رنگ دا پرندہ اڑدا آوندا ہے، عبداللہ دے کفن دے اندر چلا جاندا ہے۔ ساتھی لب دینے کفن دے اندر کیڑی چیز چلی گئی ہے، کیڑا پرندہ ہے تے باہر کیوں نہیں نکلدا؟ چار چفیرا ٹٹولیا تے پرندہ نہیں لبدا۔ صحابہ کہن لگے نہ لبو، پریشانی بھی نہ لو، اے او علم ہے جڑا خاص اللہ نے عبداللہ ابن عباس نو عطا کیتا سی۔ آج عبداللہ دے نالی دنیا تو جا رہے ہیں۔ اللہ اللہ جدو قبر دے اندر دفن کرن لگے نے، مٹی پا رہے نے، اور مٹی پاندیاں قبر دے کونے جو آواز ہوندی ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ ساتھی ویکھ دینے ایک قرآن دیاں ایتاں پڑھن والا کون ہے؟ اے نفس مطمئن چل اپنے رب وال، تیرا رب تیرے تو راضی ہے، تو اپنے رب تو راضی ہے۔ اللہ فرما دینے چل میرے بندیاں دے اندر تے جنتاں دے اندر موجہ مان نہ جاگے۔ اللہ اللہ چار چفیرے لبن ڈینے، ایک قرآن دیاں ایتاں کنے پڑھیاں نے، پر پڑھن والا نظر کوئی نہیں آندہ، حتیٰ کہ صحابہ فیصلہ کر دینے یہ عبداللہ ابن عباس دے بارے اللہ دے فرشتے آ کے پڑھ کے گئے نے۔ وہ کیوں نہ انج دے معاملے ہوندے؟ میرے پاک پیغمبر نے اپنے اس ویر واسطے رب کولوں دعاواں کیتیاں نے، اور رب العالمین دا قرآن بولیا۔ اللہ فرماندے نے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ سونیا انہاں واسطے دعاواں کریا کر، یہ تیریاں دعاواں تیرے امتیاں واسطے سکون بن جاندیاں نے۔ اللہ اللہ ایک دن آمینہ دے لال پاک علیہ السلام مکیوں چل دے مدینے آ گئے نے۔ آمینہ دے لال پاک علیہ السلام مدینے دے اندر آ کے آمینہ دے لال نے پڑاؤ ڈالے آئے نا، پورے مدینے دے لوگ میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت پاک دے اندر تحفے لے کے آ رہے ہیں، پاک پیغمبر دی خدمت دے اندر تحفے دے رہے ہیں، تے اپنے واسطے آمینہ دلال کو لو دعاواں کروا رہے ہیں۔ ایسے علاقے دے اندر مدینے دے اندر ایک بی بی ہے، نام ایدہ سلیم ہے، ایدہ بھی دل کر دے ممی کوئی آمینہ دلال پاک علیہ السلام
السلام نو توفہ دیا اللہ اللہ غریبی دا عالم ہے وے گھر دے اندر چیز ہی کوئی نہیں نظر آ رہی چار چفیرے نظرہ مار دیئے اکھاں ڈول بھئیاں مالکہ ممی آمینہ دلال نو توفہ پیش کرنا چاہنی ہے حتیٰ کہ حویلی دے اندر نظرہ بھئیاں ایک 8-10 سال دا بچہ ہے تیڑوں بھی ننگا ہے تے گلوں بھی ننگا ہے اللہ اللہ حویلی دے اندر دوڑیا پھر دائے سیدہ ام سلیم دیا نظرہ گئیاں یہ جناب انس رضی اللہ کو تعالی عنہ دے اللہ اللہ جلدی نہ اپنے بیٹے نو پکڑ دیا نے انہاں دا منہ تو دیا نے اپنے سر تو چادر اتاری ہے یہ دیا 2 پیس کر لینے ادھی جناب انس دے لکنا بندی دی ہے ادھی اپنے سر تے لے لئی ہے چل دیا آمینہ دے لال پاک علیہ السلام کو آ جان دی ہے آگے کہنے لگی اے محبوب سونیا پورے مدینے نے تو انو توفے پیش کیتے نے پر غربت دی خط جیڑا ہے وہ غربت دی لکیر جیڑی ہے اسی او دے تو نیچے زندگی بسر کر رہے ہیں میرے کول چیز ہی کوئی نہیں اللہ دے نبی جی اے سب تو قیمتی میرے کول ہے اے میری زندگی دا سرمایہ ہے اے میری زندگی دی جمع پونجی ہے انو انسان دینے اور چھوٹا جیا بچہ ہے حضور یہی میرا جگر گوشہ ہے اللہ دے نبی جی میں تواڈی خدمت دی اندر لے کے آئی ہاں آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا نی پیا اے ام سلیم داستے صحیح نہ کہنا کی جانی ہے اللہ دے نبی جی اے بیٹا میرا قبول کر لو تحفے دے اندر جب تک انس زندہ رہے گا تواڈی خدمت کرتا رہے گا آمینہ دے لال پاک علیہ السلام نے جناب انس نو کول بٹھا لے آئے کہنے لگی اللہ دے نبی جی میرے پتر واسطے رب کولو دعا وہیں فرما دے ہو آمینہ دے لال نے ہاتھ چوک لینے عرشہ والے ربا تو انس دی زندگی اندر برکت پا دے اللہ انس دی اولاد اندر برکتاں پا دے اللہ انس دے مال اندر برکتاں پا دے اللہ اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دعاواں جناب انس نو لگ جان دیاں نے مدینے دے اندر انس دوڑیا پھر دے پر دعاواں میرے پیغمبر دیاں انس دا پیچھا کر دیاں نے دعا کر اللہ منو تینو بھی مدینے دی حاضری نصیب فرمائے اہل دل نے بڑی پیاری گل کی دی ہے حضرت بابا جی سمسان جدوں کوئی 4 پیسے جمع ہونے چل مدینے اوے بابا سمسان جی مدینے کی ایڈا چنگا لگدا ہے دوڑے جان دے ہو آندے کی دساں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں وہ کی دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دین وانگ محبوباں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں وہ شربت بزوری سندل کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے جا کے میں رج کے پانی پیواں پھر کھاواں کھجوراں مدینے دیاں اللہ اللہ مدینہ شہر ہے نا میرے پاک پیغمبر دعاواں کر رہے نے آقا دعاواں کیوں نہ کرنا ہائے ہائے میرے نبی دی عظمت میرا قاری بولیا چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں ہو دی شاندار میرے پاک پیغمبر مدینے اندر کیڑا میرا پاک پیغمبر چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں ہو دی شاندار میری اکھیاں اندر نور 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 میری اکھیاں اندر نور میرے دل دا سرور کوئی نہیں ہو دی شاندار او دی جتی تو پگ میں
گوارا ہوئے نہ حق ادائی ساری جماعت خیس قبیلہ سارے بین پائی اجے لتا نہیں چاہو اجے لتا نہیں چاہو میرے سونے ویرا کوئی نہیں ہوندی شاندار چند میرے حضور مدنہ پیگا ضرور کوئی نہیں ہوندی شاندار نات نبی دی پڑھدا پڑھدا جے کر میں مر جاواں نات نبی دی پڑھدا پڑھدا جے کر میں مر جاواں سونی اللہ نو کروڑا واری میں رج کے شکر مناواں بنے کاری دی گل ہوئے رب دا فضل بنے کاری دی گل ہوئے رب دا فضل کوئی نہیں ہوندی شاندار چند میرے حضور مدنہ پیگا ضرور کوئی نہیں ہوندی شاندار حضرت جناب انس رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دیاں دعاواں لگیاں پورے علاقے دے اندر بلکہ پوری دنیا دے اوپر ساری دنیا دے باغ سال وچ ایک وری پھل دیندے نے انس دا باغ 2 وری دیندا ہے کدی کدی انس دے باغ وچوں جناب باغ دی مٹی دے اندروں کستوری دیاں خوشبوواں آندیاں نے مولانا زبی صاحب توجہ فرمانا حضرت جناب انس دی عمر 100 سال تو رب نے زیادہ کر دیتی ہے اور حضرت انس دی اپنی زندگی اندر بیٹے تے پوتے ملا کے 100 تو زیادہ اللہ نے اولاد عطا فرما دیتی ہے کیوں رب نہ عطا کردہ وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ سونیا دعاوا تو کریا کر انہاں دی زندگی ہے میں سکون دیا کر یار دل کردہ ہے نا کتے آقا اج مدینے چوندے اسی بھی جنگلائی جو کوٹھیاں ویج ووج کے اے جنگل ہی ہے نا پاکستان تے مدینہ شہر اللہ دی رحمت دے نال اسی ایتھوں اپنے کوٹھیاں ویج دے کلیاں ویج دے گھر ویج دے موٹراں سائیکلاں گڈیاں ویج دے کاروبار ویج دے سونے پیغمبر دی خدمت جا کے بہ جاندے کملی والے دا دیدار بھی کر دے تے آقا کولو دعا بھی کروا کیوں بھائی دل کردا ہے کہ نہیں بول دے نہیں نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا سونے دی دید ہندی اکھیاں دید ہندی سونے دی دید ہندی اکھیاں دید ہندی مسجد نبوی وچ نت آنا جانا ہندا نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا اسی میزبان ہندے آقا مہمان ہندے اسی میزبان ہندے آقا مہمان ہندے کسے شام ساڑے گھر مدنی دا کھانا ہندا
نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا زہرا دلا دیانو جنتی شہزادیانو کوٹ کوٹ سینے لا کے راضی ہے دیوانہ ہوندا مدینے دی گلی ویندا عثمان نال علی ویندا ابو بکر و عمر نال دل دا یارانہ ہوندا ہے نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حبیب میں تر جاندا مدینے وچ مر جاندا حبیب میں تر جاندا مدینے وچی مر جاندا جنازہ پڑھا دے آقا انج میں روانہ ہوندا دل کردا ہے نا آقا ہوندے اسی بھی دعا کرواندے لیکن یہ کیویں ہو سکتا ہے کہ کملی والی سرکار نو میرے اللہ رحمت للعالمین بنایا ہے انہیں صحابہ لئی کیتیاں ہوں تے تواڈے لئی نہ کیتیاں ہوں کیوں بھئی ہو سکتا ہے نہیں ہو سکتا یہ ہو ہی نہیں سکتا تو وہ دعاواں کیڑیاں نے سانو کیویں مل سکدیاں نے نبی پاک نے فرمایا چھوٹے چھوٹے پیکج تسی لا لو چھوٹے چھوٹے وہ بول دے نہیں جے کوئی جائز دا پیکج لاؤندا ہے کوئی وارد دا پیکج لاؤندا ہے کوئی یو فون دا لاؤندا ہے کوئی زونگ دا لاؤندا ہے کوئی واٹس ایپ دا لاؤندا ہے کوئی یوٹیوب دا لاؤندا ہے میں تینوں ایسا پیکج دسن لگا چھوٹے چھوٹے 2-3 پیکج نے جے تو لا لے تے نبی دی دعا تیرا پیچھا کرے گی تے کعبے دے رب دی قسم جے کنڈ پیچھے نبی دی دعا ہوئے دنیا دی کوئی طاقت انہوں پریشان کر ہی نہیں سکتی تے دعا بھی رحمت دی دعا بھی نہیں بولے دعا بھی پتا جے تے رحمت ہو جائے نا اگر وہ بے اولاد ہوئے تے اللہ اولاد دے چھڑ دے جے تے رحمت ہو جائے بیمار ہوئے تے اللہ شفا دے چھڑ دے جے تے رحمت ہو جائے اگر وہ بے مقروض ہے اللہ قرضے اتار چھڑ دے جے تے رحمت ہو جائے دنیا دی کوئی لوڑ تھوڑے اللہ دی رحمت ہو جائے تے اللہ انہوں پورے کر دیندا ہے تے نبی دی رحمت دی دعا لین دا طریقہ میں دس دینا لینی تہاڈا کام ہے وہ دعا اصل تسی کر لو تے دنیا وچ مالا مال اللہ اپنی رحمتاں نہ کرے آؤ دعا کی آمینہ دلال نے فرمایا آمینہ دلال فرماندے نے رحیم اللہ اللہ اس بندے تے رحمت کری ماشاءاللہ اللہ اس بندے تے رحمت کری نبی نے دعا کر دی تھی اللہ کدی موڑ دا نہیں اللہ اس بندے تے رحمت کری رحیم اللہ امران اللہ اس بندے نو رحمتاً المالا مال کر دی رحمت مل جائے دنیا بہار رحمت مل جائے آخرت گلزار اللہ اس بندے تے رحمت کری محبوب سونے ہو کہ دے واسطے دعا کر رہے ہو فرمایا من صلی قبل العصر اربعن جڑا عصر تو پہلے آ کے 4 نفل پڑھ لیندے نبی دی دعا لگ جاندی ہے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ نبی دی دعا
دعا لگ گئی اللہ رحمت کرے گا میں قربان جاواں آؤ میں دسنا چاہنا اگر بے اولاد ہو 4 رکعت اثر تو پہلے آج شروع کر لے نبی دی دعا ملے گی اللہ صاحب اولاد کر دے گا اگر بیمار ہے اثر تو پہلے 4 نفل پڑھیا کر اللہ بیماریاں دور کر دیں گے اگر جناب اپنا گھر کوئی نہیں کرائے دے مکانہ دے اثر تو پہلے 4 رکعت پڑھیا کر اللہ اپنا مکان دے دیں گے اگر مقروض ہے تے اثر تو پہلے 4 رکعت پڑھ لیا کر اگر کاروبار کوئی نہیں اثر تو پہلے 4 رکعت پڑھیا کر دنیا دا کوئی بھی غم فکر ہے اثر تو پہلے 4 رکعت پڑھ لیا کر اللہ دنیا دی ہر نعمت عطا فرما دے گا اللہ اللہ آؤ اگلی گالتے غور کرنا آمینہ دلال نے فرمایا رحیم اللہ اللہ اس بندے تے رحمت کر من قالا خیرن فغنیما جدوں بول دائے چنگا بول دائے اللہ اللہ او ساکتا انسوئن فسالیما یا پھر بری گال نہیں کردہ چپ رہین دے نبی نے ادھلی بھی دعا کی تھی ہے وہ بولیا کرتے چنگا بولیا کر ویر سونے ہو کسے دی غیبت نہ کریا کر میری ماں بہن بیٹی میری عزیزہ کسے دی چگلی نہ کریا کر کسے تے الزام تراسیاں نہ کریا کر کسے بارے غلط گفتگو نہ کریا کر کسے دے بارے اپنی زبان نو بے لغام نہ کریا کر میری مکی مدنی سرکار نے فرمایا بندہ نیکیاں کر دیاں جنت دے بوئے تے جا کھلوندا ہے حتیٰ کہ زبان دے کیسا بول جنہ اللہ نو ناپسند آ جاندہ ہے اللہ جنت دے بوئے تو چک کے جہنم دے اندر مدیاں کر کے سڑ دیندہ ہے زبان چنگی ورتیا کر اس زبان تو گالیاں نہ دیا کر اس زبان تو چگلیاں غیبتاں نہ کریا کر تے نبی دی دعا لگے گی تو نبی دی دعا لگے گی اللہ دنیا دی ہر نعمت عطا فرما دے گا ایک اور حدیث سن لے 2-4 منٹاں دے اندر اپنی گل نو سمیٹنا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رحیم اللہ اللہ اس بندے تے رحمتاں کر اگر بندہ تے تا بی بی تے تا جناب ادھی رات دا ویل ہے ستا پہ اٹھ دے اپنی بیوی خامد اپنی بیوی نو جگان دے یا بیوی اپنے خامد نو جگان دی ہے اٹھو کرما والیو سون دے ویلے مک گانے رب اگے رون دے ویلے آ گانے وہ دی وجہ ایوے واوا لذتی رات قیام اندر واوا گھٹنے پاک کلام اندر تے نشے واوانے ایز جامع اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو آجی پا خیر ملنگ مستانے نو اور گل بڑی پیاری ہے سر ڈگ دائے جدوں زمین اتے پہندی کسر جا عرش بری اتے اور لکھ لین فرشتے مبین اتے تیری پاک جبین جکانے نو تے چھڑ منجی ننوید پیاری کر اٹھ سجدے تے اسواری کر ویچ سجدے اینی زاری کر او دا رو رو عرش ہلا دے تو اپنی راتاں سوشل میڈیا تے ضائع نہ کر بابے ہو راتاں حکیاں دیاں محفلاں تاج دیاں محفلاں تے ضائع نہ کرو نوجوانوں میچاں تے راتاں ضائع نہ کرو نوجوانوں فلماں ویندیاں تے موویاں تے ٹک ٹوکاں چلاندیاں راتاں ضائع نہ کر اپنی زبان تو چنگا بول بول رات دا قیام کریا کر نبی دی دعا لگے گی اور جو نبی دی دعا لگ گئی وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ اللہ زندگی سکون نہ مالا مال کر دیں گے آؤ میں آخری گل کراتے گل مکا دیں آمینہ دلال نے فرمایا رحیم اللہ عبدن اللہ اس بندے تے رحمتاں کر اس بندے تے رحمتاں دا نزول فرما سونے ربا نبی کے دے واسطے دعاواں کر رہے نے فرمایا من سامع مقالتی نبی پاک نے فرمایا جڑا بے کے میریاں حدیثاں سن دائے
اللہ او دے تے رحمتاں دا نزول فرما، انہوں رحمتاں نال مالا مال کر دے جڑا ٹائم کڈ کے میریاں گلاں سنن آندا ہے۔ تسی بیٹھے ہو نا، نبی دی انشاءاللہ دعا ملے گی، نبی دی حدیث سن دے فحافظها ووعاها، پھر انہوں چنگی طرح یاد کردا ہے، چنگی طرح یاد کردا ہے، ثم اداہا کما سمعہا، پھر جویں انہیں سنی سی اویں اپنے بھرا نو، اپنی بہن نو، اپنی بیوی نو، اپنے بچیاں نو، اپنے یارا سجنا نو، اپنی فیملی نو اویں سنا دیندا ہے۔ یاد رکھیے ایسے بندے نو نبی دی دعا ملے گی، اور جنہوں نبی دی دعا مل گئی اللہ دنیا بھی بہار کرے گا، اللہ آخرت بھی گلزار کرے گا۔ کیوں؟ وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ آؤ اللہ پاک کو دعا کریے، اللہ سانو ایسے عمل کرنے دی توفیق عطا فرمائے جدی وجہ تو نبی پاک دی دعا ملے۔ جو نبی پاک دی دعا مل گئی اندازہ نہیں کر سکتے اللہ پاک نے پھر اس ویلے دنیا تے آخرت دیاں رحمتاں دے دروازے کیویں کھولنے نے۔ اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ یا ربنا لک الحمد کما ینبغی لجلال وجہک وَلِعَظِيمِ سُلْطَانِكَ اللَّهُمَّ إِنَّا نَسْأَلُكَ بِأَنَّا نَشْهَدُ أَنَّكَ أَنْتَ اللَّهُ لَا إِلَهَ إِلَّا أَنْتَ الْأَحَدُ الصَّمَدُ الَّذِي لَمْ يَلِدْ وَلَمْ يُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ یا اللہ بیماراں نو شفا عطا فرما، بیمار گھراں دے اندر نہیں یا ہسپتالاں دے اندر نے، اللہ بیماراں نو شفا عطا فرما۔ اللہ میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں نے پر انہاں درس شروع کر دیتا ہے، دعا نہیں سوندیاں تے نہ آمین آندیاں نے، اللہ انہاں نو دعا کرن دی توفیق عطا فرما۔ ہن میرا خیال ایک ہلکا جہا اثر ہویا ہے، اللہ ایک باری پھر تینوں آنا میریاں ماواں بہناں بیٹیاں نو بھی دعا کرن دی توفیق دے دے۔ اپنے خطابات چلو بعد چو کر لین گیاں، ساڈا تے مک ہی گیا ہے، کی خیال ہے؟ اللہ پاک انہاں دیاں محبتاں قبول فرمائے۔ ایک گھر چھڈ کے معاملات چھڈ کے تواڈے واسطے سحریاں بناندیاں نے، افطاریاں بناندیاں نے، پھر درس سنن واسطے آندیاں نے۔ اللہ بھئی تواڈا آنا قبول فرمائے، اللہ تواڈا بہنا قبول فرمائے، اللہ تانوں زندگی اندر اپنے گھراں دیاں سرداریاں نصیب فرمائے۔ اللہ جڑے اسی بڑے گناہگار ہاں، گناہ معاف فرما، اللہ غلطیاں معاف فرما، عیباں دیاں پردہ پوشیاں فرما۔ مالکا سانو ساریاں نو نبی دی دعا دا مستحق بنا دے۔ اللہ اپنی رحمت دے نال دن دا سیام رات دا قیام قبول فرما۔ اللہ جڑیاں میریاں ماواں بہناں بیٹیاں تے میرے ویر میرے سجن ساتھی بیلی جنہاں روزے رکھے، جنہاں سحریاں افطاریاں کرائیاں، جنہاں بنائیاں، اللہ انہاں ساریاں نو ایک واری رمضان دا موقع ایسا دے حرم دیاں سحریاں تے افطاریاں نصیب فرما۔ اللہ حرم دیاں رونقاں نصیب فرما۔ اللہ زندگی شان والی دے دے، موت ایمان والی نصیب فرما۔ اللہ جو کچھ مانگ لے اپنی رحمت نہ عطا فرما، جو نہیں مانگ سکے بن منگے نصیب فرما۔ رب اغفر ورحم وانت خیر الراحمین وصلی اللہ علیہ وسلم۔ میری کسی بھن دا آرڈر ہے شیما دی لوری، تھی میرے کہن تے دعا آمین چنگی آکی ہے تے لوری سنا دینا۔ دین دی اے لوری شیما جھولا جھلا کے یا ربی اب کی لانا محمد فرما کے یا ربی اب کی لانا بہنا جھلاون جھولے تے ویر نے سج دے پہنا نو ویر اللہ کنے پیارے لگ دے میں شیما دا پیار دساں اج لوری سنا کے یا ربی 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 یا ربی یا ربی اب کی لانا محمد فرما کے
یا ربی اب کی لانا پہ جھولا جھلاندی نالے منگ دی دعاواں اللہ اے دے نام لکھ دے میری آساواں مانے جوانی لمبی عمراوی پاکے یا ربی اب کی لانا محمد فرما کے دین دی یہ لوری سیما نسلوں نہ چاچے بابے شک نہ کوئی اسی تے تاوی جندری اے دے نہ لائی مانے جوانی لمبی عمرہ پاکے یا ربی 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 یا ربی اب کی لانا محمد فرما کے دین دی لوری سیما جھولا جھلا کے یا ربی اب کی لانا محمد فرما کے